میرے ابیرا میں اللہ دا واسطہ دے کے آنا وا گجرانوالا تو آئے ہوئے مہمان دی میرے ابیرا آخری گلا جنہ میری پہلی گفتگو تے توجہ نہیں کی تھی میں اللہ دا واسطہ دے کے آنا وا رمضان دا مہینہ آ رہا وے برکتاں والا مہینہ آ رہا وے رحمتاں والا مہینہ آ رہا وے اس مہینے دے اندر تساں میرے کہن تے ایک کام کرے آ رہے اللہ ذو جلال دی قسم دنیا میں بہتر ہو جائے گی آخرت بھی اللہ بہتر فرما دے بن گے میرے ابھی ایسا مجلس دے اندر کوئی ایسا بندہ موجود کوئی نہیں میری نظر دے اندر میرے سمیت کوئی نہیں کہ جنہوں اللہ دے 99 نام یاد ہو میرے ابیرا زندگی دا پتہ کوئی نہیں 60 سال بعد اج دے دور دے اندر بیماریاں والا دور ازمائشاں والا دور پریشانیاں والا دور اللہ دے 60 نام 99 نام اللہ دے یاد تو کر لے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے سرکار مدینہ امام الانبیاء فرماندے نے فرمایا جنوں اللہ دے 199 نام یاد ہون گے صحیح حدیث دے مطابق حوالے دا ذمہ دار اللہ پاک اس بندے نو جہنم تو آزاد کر کے جنت دا حقدار بنا دے گا یا 30 سال گزر گئے ساڈی زندگی دے 2 پہاڑاں صدیاں گزر گئیاں 100 سال دے لوگ بھی موجود نے اللہ دا واسطہ دیکھا میرے واسطے نہیں اے دنیا داراں واسطے نہیں اللہ دی رضا واسطے رمضان دا مہینہ شروع ہون والا ہے اللہ دا واسطہ ایک دفعہ میرے قیام تے رمضان دے مہینے نو آؤں تو پہلا اللہ دے 100 نام یاد کر لیا اللہ دی تینو جب حدانیت دا پتہ لگ جائے گا اللہ نو تینو ربوبیت دا پتہ لگ جائے گا تینو MNA دے عہدے دا پتہ او دی طاقت دا پتہ تینو رحمان دی طاقت دا نہیں پتہ تینو اس قہار دی طاقت دا نہیں پتہ تینو اس مالک دی طاقت دا نہیں پتہ اس رحیم دی طاقت دا نہیں پتہ اس قہار دی طاقت دا نہیں پتہ اس رزاق دی طاقت دا نہیں پتہ اس بادشاہ تے شہنشاہ دی ربوبیت دا تینو تعارف کوئی نہیں سانو دسیا ہی نہیں گیا کہ اللہ کنیاں طاقتاں والا او مالک کنیاں الخالق الباری المصور الاسماء الحسنى میرے امیرا اللہ بادشاہ کنیاں عظمتاں والا طاقتاں والا دنیا دے بڑے بڑے لوگاں دی عزت اس وجہ تو کرنا تینوں نہ دی طاقت دا پتہ او یار تینوں رحمان دی طاقت دا پتہ کوئی نہیں میرے امیرا گل لمبی نہ ہو جاوے جتھے میں گل مکھان لگا میرے وال ویکھیا جے رمضان دا مہینہ آ رہا ہے ایسے بھی بد نصیب حضرت جی قاری صاحب ہم رمضان دا مہینہ آ رہا ہے سخت گرمی دے اندر مہینہ آ رہا ہے میرے ابھی ہون تے تیرا پتہ چلنا تیرا امتحان ہون تے ہونا میں ہون پتہ چلنا تینوں اللہ دے نال محبت کنی ہے تینوں اللہ دے نال پیار کننا میں میرے ابھی میرے پیغمبر دے صحابہ کھان واسطے کچھ نہیں پتیاں دے نال روزہ افطار کریا کر دے میرے ابھی ہون تے اللہ نال تیری محبت دا پتہ چلنا میں میرے ابھی لوگ تے یاراں دی خاطر اپنی جاناں قربان کر دیندے نے لوگ تے کنجریاں دی خاطر اپنی جاناں دے نذرانے دے دیندے نے تو اس رحمان دی خاطر ایک دن دا روزہ نہیں رکھ سکدا سارا دن بھوکھیاں نہیں رہ سکدا سارا دن پیاسیاں نہیں رہ سکدا پھر ایماندار کوئی نہیں ایماندار نبی دا امتی ہونا کہلانا چھڈ دے میرے امیرا جے تو اللہ دے سامنے میرے اللہ فرماندے نے دل دی صفائی کر لے میرے امیرا اپنا دل حسد بغض کینے تو پاک کر لے میرے امیرا نجائز تعلق ساری رات عورتاں نال غیر محرماں نال گل کرنی چھڈ دے غیر محرم دیاں عورتاں ویکھنیاں چھڈ دے میرے امیرا غیر محرماں دے نال گل کرنی چھڈ دے اپنا سینہ پاک کر لے جدوں میرے سامنے آوے گا تیرا سینہ بھی پاک ہوئے گا تیرا جسم بھی پاک ہوئے گا تیرا بدن بھی پاک ہوئے گا سارا دن روزہ رکھے گا تیرے جڑے منہ دی سمیل ہوئے گی او دے تو نفرت تیری ماں بھی کرے گی تیرا باپ بھی کرے گا تیرا بھائی بھی کرے گا تیری بیوی بھی کرے گی تیری بہن بھی کرے گی میں رب رحمان جڑی تیرے منہ دے اندروں بدبو آئے گی میں اللہ نو کستوری نالوں بھی زیادہ خوشبو میرے امیرا کستوری نالوں زیادہ میرے ہاں تیرے منہ دی بدبو مانی رکھ دیئے میرے امیرا ان اللہ
بالناس لرؤوف الرحیم. میرے ابیرا کنیاں طاقت والا اللہ وے. فرمایا تیرے منہ دی جڑی بدبو ہوئے گی میرے ہاں کستوری نالوں بھی زیادہ مزیدار ہے. میرے ابیرا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا جڑا بندہ ایک روزہ رکھدا مرکز ام القرا تانبلاں دے باسیو جڑا بندہ ایک روزہ رکھدا ایک روزہ رکھدا ایک روزہ رکھدا وے کل قیامت دا دن ہوئے گا میرے رحمان دی عدالت لگی ہوئے گی نفس و نفسی دا عالم ہوئے گا. او بہناں نو چھڈ جانا سکیاں بھراواں نے یاد نہیں کرنا اوتھے یار ازواراں نے. میرے ابیرا جتھے ماں اپنے بیٹے نو نہیں پہچانے گی بابا محبتاں کرن والا اپنی اولاد تو دور ہو جائے گا. نبی بھی جتھے اپنی جان چھڑوان تے ہون گے میرے ابیرا میرے رحمان کہندے نے فرمایا اللہ فرشتے نو کہن گے فرشتے ہوئے نے نمازاں پڑھیاں دا حساب لو نا ایدا حساب لکھو رجسٹراں دے اندر اینے حج کیتے نے ایدا گناہ جڑے نے مٹا دیو نا ایدیاں نیکیاں لکھ دتیاں جاون اینے زکات دتی ایدیاں نیکیاں لکھ دیو اینے غریباں نال تعاون کیتا نیکیاں لکھ دیو اینے مسجداں نال تعاون کیتا ایدیاں نیکیاں لکھ دیو. اللہ سونے ہن روزے دی گل آ گئی ہے ہن روزے دا ایدا اجر کنا کو لکھنا وے. میرے ابیرا میرے رحمان فرمان گے میرے اللہ فرمان گے الصوم لی وانا اجزی بہ. فرمایا انہیں روزہ کدے واسطے رکھیا اللہ تیرے واسطے بھوک پیاس برداشت کردا رہیا تیرے واسطے گرمی دے اندر روزہ رکھدا رہیا. فرمایا جنہیں میرے واسطے روزہ رکھیا وے نا ایدا اجر بھی میں اللہ خود اپنے بندے دا لکھاں گا. تسی نمازاں دا اجر تے لکھ سکدے ہو تسی زکاتاں دا اجر تے لکھ سکدے ہو تسی ایدا روزے دا اجر نہیں لکھ سکدے. میری رضا واسطے ایک روزہ رکھن والا جتنا ایدا اجر ہے اینا نمازاں دا اجر کوئی نہیں. میرے ابیرا فرمایا رمضان دا مہینہ میرے آقا فرماتے نے فرمایا صحیح البخاری دی روایت میرے ابیرا ترمذی پاک دے اندر آوندا میرے آقا فرماتے نے رمضان دی پہلی رات تو لے کے آخری رات تک کوئی ایسی رات نہیں جدے اندر اللہ پاک اپنے بندیاں نو جہنم تو آزاد نہیں کردا. میرے ابیرا ہر رات اللہ اپنے بندیاں نو جہنم تو آزاد کردا وے. میرے ابیرا ہن اساں کی کرنا استقبال رمضان کنوں کیا جاندا ہن اساں ایک رات دے اندر 60 سال دے بندے بیٹھے ہوئے نے. میرے ابیرا جوانیاں گزر گئیاں ساڈیاں راتاں سرمیاں ٹھٹھراں دے اندر انڈیا دیاں کنجریاں دے گانے سن دیاں. میرے ابیرا رات ساری چونکا دے اندر گل دولتاں دے تعلق دے نال میرے ابیرا گزر گئیاں جنی گزر گئی اج اللہ نال عہد کر کے جھوٹ نہیں اللہ جنی گزر گئی سو گزر گئی. اللہ سونیا ہن تو نہ نہیں ہوئے گا رمضان دا مہینہ آ رہا ایک رات دے اندر تیرے کل 15 منٹ ٹائم ہونا چاہیے 15 منٹ دے اندر آ جا وضو کر کے مالک دے سامنے کھڑا ہو جا او بابا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اس اللہ دے سامنے رونے دی سچی دے ایک پیاس بجانے نو اللہ دے سامنے رمضان چساؤنا. میرے ابیرا 30 روزے ہوئے نا جدوں 30 راتاں آنیاں نے اج وضو کر لئی 15 منٹ یار تیری زندگی اندر ٹائم کوئی نہیں سارا ٹائم دے اندر ہی گزاری جانا میں. میرے ابیرا میں اللہ دا واسطہ دے کے آنا جمعے دا ٹائم تربیت ہوندی ہے نشست ہوندی ہے تربیت دی توجہ کرنا میرے واسطے نہیں اللہ دی رضا واسطے. رمضان دے مہینے دے اندر میرے ابیرا ایک دن دے اندر ایسا دن آنا چاہیے 15 منٹ اللہ دے سامنے دعا کرنی ہے. اللہ اج تو تیرے نبی نے فرمایا وے فرمایا کہ اللہ ہر رات جہنم تو لوگانوں آزاد کر دیندا ہے. اللہ میں تیرے سامنے دعا کرنا اللہ میرے باپ نو معاف کر دے اللہ میری ماں نو معاف کر دے اللہ میرے بہناں تے بھائیاں نو معاف کر دے. اب میرے ابیرا دعا کرنی ہے رمضان دے اندر اللہ پاک اپنی رحمتاں دا برکتاں دا نزول فرما دے گا. حضرات آخری بار میرے وال ویکھیا جے ذرا رمضان دا مہینہ آ رہا سب تو جڑی اہم
بات ہے رمضان دے مہینے اندر ایسے لوگ بھی موجود نے جڑیاں تاغ راتاں والے دن بندے اپنی راتاں بازاراں دے اندر چوکاں دے اندر چرستیاں دے اندر برباد کر دیندے نے تراویاں نہیں پڑھ دے اللہ نو ٹائم نہیں دیندے حضرات ایسے روزیاں دا فائدہ کوئی نہیں جے اساں تراویاں نہیں پڑھنیاں اور جڑیاں تراویاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام تو 8 تراویاں ثابت نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی زندگی دے 11 تراویاں بھی پڑھیاں نے اور نبی پاک نے 13 تراویاں بھی پڑھیاں نے اور میں پڑھ رہا سا نبی پاک علیہ السلام نے 15 تراویاں پڑھیاں نے حضرات نفلی روزے جڑے نے نفلی عبادت جنی مرضی کر لئی جائے لیکن جڑی نبی پاک دو ثابت نے 8 تراویاں نے 8 تراویاں 3 وتر نے وتر ایک بھی پڑھیا جا سکدا ہے حضرات روزہ اسا اپنی زندگی دا ایک زندگی جنی لنگ گئی اسا روزہ نہیں چھڑنا اللہ دے سامنے دعا کرنی ہے اللہ ساڈی زندگی دے اندر رمضان دا مہینہ آ رہا ہے اللہ رحمتاں والا بنائے اونچی کہہ دیو آمین اللہ اے برکتاں والا بنا اے میرے بادشاہ ساڈے گناہاں نو معاف فرما اللہ صحیح معنیاں دے اندر استقبال کرن دی توفیق عطا فرما اللہ رمضان دی تیاری کرن دی توفیق عطا فرما اے میرے مالک جنہیں ساڈے پیارے اس دنیا تو چلے گئے زندگی اندر رمضان دا مہینہ دوبارہ نہیں آیا اللہ انہاں نو معاف فرما کے جنت الفردوس دا داخلہ عطا فرما اللہ کے دعا ہے اللہ جو سنیا سنایا صحیح معنیاں دے اندر سانو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے اگلا جمعہ انشاءاللہ رمضان دے مہینے دے اندر آ رہا ہے ہو سکتا ہے رمضان دا مہینہ ہوئے سارے ساتھی وقت نہ ہوگے اچھی بات نہ کہو ذرا انشاءاللہ وقت دے نال انشاءاللہ تو ہونا ہے اللہ پاک دی رحمت دے بارے انشاءاللہ مضمون تیار کرانگے وہ انشاءاللہ بیان کیتا جائے گا سارے ساتھی وقت دے نال تشریف لے آجے اللہ تہاڈی میری حاضری اپنے دربار اندر قبول و منظور فرمائے آخر دعوانا ان الحمد